فرمایا ایک نیکی مل مجھے اللہ فرمے دے ایک نیکی گننا میں رب تیرے واسطے جنت دے دروازے کھول لے وہاں سبحان اللہ اللہ فرمے دے وہاں ایک نیکی گننا نیکی گنتے آن تیدا کمیں تے جنت دے دروازے کھول لے وہاں رب کریم دا کمیں کہ جے خوش نصیب لوگوں سے نا جنہیں میدان معاشر دے اندر فرمایا خوشی خوشی جنت دے دروازے وچوں داخل تھی اللہ دی جنت دے اندر داخل تھی نے پہ حسن کہ جے بدبخت لوگ حسن جنہیں قرآن تے قرآن والے دی مخالفت کی دی جے قرآن کو کن دے وچوں سر چڑیا رمضان دا مہینہ آیا والوی قرآن دی رحمت کو معروم رہ گیا رمضان دا مہینہ آیا والوی قرآن دی برکت کو معروم رہ گیا رمضان دا مہینہ آیا جی میں 11 مہینے قرآن کو دور ہے بدبخت ہی مہینے دے اندر بھی اللہ دے قرآن کو دور ہے اگوں ہندو تے رب دی اللہ انتا کھڑیا ودینا